شادي شادی وچ نہیں گنیندا علی دے شادی علی دے شادی علی دے اللہ رنگ لاوی اللہ بون دے وی اونی ڈھیر سر دے پھر بو مانگا شادی علی دے اے ویلن میرے مرشد علی دیاں قسیم و رزق دی شادی کیا بات ہے تواڈی اے شادی شہراں نو خمار علی دی شادی دا اے شادی جیو تینو غازی رنگ لاوے زورا دا سیندہ پی آئے سمجھدار مندن لاوا تیرے لائلہ باسی گھر دی گا لے توڑیاں یاتیاں زورا ویک کیا دیا دا ہے بنری تے بنرا دوہ بے بسالے شادی دے بچہائی خود سر جلال کیا بات ہے کیا بات کیا بات ہے تواڈی جوانی سلام تسا جیو پے تواڈے نو کرا تیری یاتی تینو مولا بون دے وے زورا ویکھ کے دے دے بنرے تے بنرا دوے تے نشان شادی دے وچ ہائے خود در جلالے آ بنری تے بنرا یو جیو جیو اللہ بہو دیوی
اکرامن کاتبین لکھ دے پائیں بندی نہیں ہوں دی نیندری لکھیں دی ہے یہ لکھ دے پائیں علی دی خوشیت جو جو دے رہا ہے تو ان قابو تیری عیاتی ہوئے تینو اللہ رنگ لاوے زندہ باد اقبال حسین زندہ باد اچھا امام حسین رنگ لاوی یہ جا جیب وچ رکھی تیری زندگی ہوئے چنڈ ٹھا چن چٹی داری لے چن آدھے زورا دا سلی دا سہرا کیو جی آئی علی دا سہرا زورا ویک کیا دیا دا سہرے علی و حق ادا کر دیتا ہے سید ایک دعا منگی میرا برا بے زبان ہے اللہ پاک انہوں زبان مولا انہوں شفا دے وے مولا تیری ہے یادی کرے جیو پہ بابا جی زورا وے کے کیا دے آدھا ہے سہرے اچھا جی ودیاں پئیاں تہاڈی عیاتی کدائے ہو یا علی سورج دا زورا مقصد تے آ تساں دے بولے دے پے دے اللہ تے تانوں پچھا چکراں پچھلے نوں اگاں چکراں سورج دا مقصد تے آ او لگا پچھ او لگا جڑے نائن کھاندے میں ختم کر دے ہوں تھکیا تیری عیاتی جڑے نائن کھاندے پیندے وہ تو کھاندے پیندے جو نائن جڑے کھاندے پیندے آئین انہاں واسطے کھانے دا کے بندو واسطہ ہی لویا لیا لنگر دا کے انتظام آئی زور ویک کیا دیا دا ہے کھانے بہشتی سب کھول دے جنت بنا دیتی ہے شیاں سنیاں تواڈیاں حیاتیاں نوکراں جی تواڈا نوکراں زور ویکھ کے کیا دیا ہے
تیری حیاتی کر. جی جی اچھا سین سکینہ دے تین سنینا جڑے روانا ہے کہ اپنے وطن تے بہ کے بے وطنا نو رو ہونا ہے چٹی داڑیا لیا ہر رکھ حسین نو نہیں رو سکتی حیا لیا کروں گی نوکرا بے حیا کیوں کہ پتہ جو علی دی دھی کی میں لوٹی نہیں رہ گیا ہائے کر چھڑیا ہائے تے کچھ نہیں لگدا میں غریب سید دی دعا اینے پڑھ جا جو بتول دی بارگاہ وچ منظور ہوے انہاں دا حکم ہے ایک دو جملے سنے نا سجاد آیا زندان وچ آدھا پپیے دے واسطے وکھری قید دا ڈر آیا ہے آئے تا کرو چاہ آئے تے کچھ لگدا اینے وکھری قید دا حکم آیا ہے وکھری قید دا نام آیا ہے تڑپیے تیری حیاتی ہوگی جی پکھی نو گز لگتا ہے نا تو پھڑکتا ہے تیرا حکم آئی مٹی تے تڑپیے ویرون ویرون کر کے اٹھی کھلیے ادی سجاد مینوں پتہ ہی نہیں وکھری قید کینوں آ دے یار تے بچے کرلا مین لگ گئے سجاد دا وکھری قید اونوں آ دے نہیں جی دے جین دا بندہ ونجے تے موے نوکرا نوکرا اللہ جان دے کڑیاں لے ہتھ تے چایا ویراد گل چنج ٹھائے گئی جیویں کاری دے گل قرآن دی حمیل تھان دیے اینا جوانا تو ڈردا پیا برداشت کیویں کرے سین اللہ جان دے سجاد آیا دا دروغا چابی دے میں اندر بھائن بھاوا اے بے غیرت دے سات دروازے کھلے ہوئے نی نور ملنگ بزرگا دے آئین حال اللہ پہلی کوٹھی دوئی کوٹھی تری کوٹھی چپ کر کے لگی آئیے جد چوتھی کوٹھی آئیے براد گل گھٹن لگ گئی آدی سجاد براد ڈا اندھارا ہے اور ماتم جے جے مطلب وچ ماتم دے حوصلہ میرے بیٹا حوصلہ پنجویں کوٹھی آئی آدی تھائی لا دی نوکرا اتھائی لا سجاد دے صابر دی دھیے صبر کار اجا دو کوٹھیاں ہور راندیاں نی اللہ جان دے جویں کوٹھی آئی ہے میرا دے سنجیراں نو قابو ہو گئی ہے انج زد وی کوٹھی آئی ہے دی ہے مینوں تیری داڑھی نظر نہیں پئی آندی حیاتی اڑے سجاد دے لایا برداشت کرے سن کلی کی میلا ہوشیوں سنیوں بہن لائے کے مٹی تے باندھا باندھا سجاد ارادہ کیتا ہے اپنے گل چ بہن دیا باوا چھڑاوا اللہ جاندا سجی باہ چھڑیندا ہے سکینہ کھبی چ پیندی ہے وقت کبھی کڈیندا ہے وقت سجی چ پیندی ہے بہن دیا دوئے بائی گل جدا کیتیاں سکینہ دیواراں دے نال ٹکرا مارنیاں شروع کیتیاں آدی اج پتہ لگ گیا ہے میں موئے ہوئے پیو دی دھیا آج میرا بابا حیاتی ہوی او تیری جوانی سلامت رہے ملنگ بابا تائیں دادا پیا جی میں پکھی پھردا ہے وچ پنجرے دے نہیں ٹٹدی تار کفاسدی ودی نال دیوار دے ودی نال اچھا او جے تسا جواناں دا دل بن گیا ہے وت میں در ویکھ جی جی جیویں پکھی پھردا ہے جیویں پکھی نہ جواناں تو ڈردا پیا جڑے ماتمی جوان بیٹھے جی میں تیرا نوکر آدھی اج میرا بابا جیندا ہویا
جتوڑا دل بن گیا ہے تائیں دادا پیاں چایا میاں تے سجا سکینہ ہائے حسین تھے جناب مخدوم سید زرغام عباس بخاری صاحب اور آپ فخر زاکرین بحر ذکر مصائب محمد و آل محمد زاکر اہل بیت